اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی خیریت اور عافیت دے نال آپ دوست احباب خیریت دے نال ہو سو۔ میرے بھائیو دوستو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور تساں دے دے پیو شاہد بھی لوگ 622۔ آج ایسا نظارہ دکھے نو، آج رات کو بارش بھی آئیے سارے اس علاقے دے اندر۔ دوستو بھائیو، آج ایسا آپ دوستیں کو حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ اور ایک بادشاہ دی بیٹی جڑی جو بیمار ہے، انہاں دے بارے آج اساں دوستیں کو دسے سوں۔ ان دے کنے پہلے آپ دوستیں کو سارا جڑا ٹاپک چلدا پہ نماز دے احکام دا، ان دے وچوں آپ کو دسوں جو نماز دے دوران جڑا ہے اگر بندہ کوئی نماز پڑھ دے، انہاں دے بارے فرمایا گئے جو صف جڑی ہے مکمل ہووے، انہیں دی وچ صف دے دوران خلا نہ ہوئے اور جڑا ہے کندھے دے نال کندھا ملا تے کھڑنا ہے۔ این دے کنے علاوہ سر دے اتے بھی کپڑا پا تے نماز پڑھنی ہے۔ میرے دوستو بھائیو، این دے کنے علاوہ اتنا دسایا گئے جو جڑا بندہ نماز دے دوران تھوڑا جہاں خلا چھوڑ کھڑ دے، ان دے بارے دسایا گئے جو ان دی نماز جڑی ہے قبول تھیون دا خطرہ ہے، جو ان دی جڑی نماز ہے وہ قبول جڑی ہے نہیں تھی سکتی۔ جان بوجھ تے اگر بندہ درمیان دے وچ جگہ چھوڑ کر دے تے ان دے بارے دسایا گئے سخت او بندہ گناہگار ہے۔ میرے بھائیو دوستو، کوشش کیتا نماز دے دوران جڑی صف ہے وہ بھی مکمل کیتا، کندھے دے نال کندھا ملا تے کھڑا۔ دوستو بھائیو، ہن اساں دسوں جو حضرت جنید بغدادی انہیں کیا کچھ لڑکی دے نال کیتا۔ دوستو، حضرت جنید بغدادی آپ اپنی اٹھنی دے اتے سوار ہن تے اٹھنی کو تو جڑی واگ ہی واگ چھوڑ دیتو نے، اپنے جڑے سفر دے اتے ویندے بھی ہن، وہ سفر طے کیتو نے، کچھ رستہ طے تھی گیا اور ان دے بعد جڑے ویلے بادشاہ دا محل آیا، وہ اٹھنی جریے بادشاہ دے محل تو ٹر پئی۔ تے دوستو بھائیو، بادشاہ دے محل تو ٹر پئی وہ اٹھنی تے حضرت جنید بغدادی آپ نے فرمائے جو اٹھنی کو اے جڑے کر ویندی ہے ای کو ونجا دیو۔ میرے بھائیو دوستو، اٹھنی گئی بادشاہ دے محل دو، اتھاں کر ون تے کھڑ گئی۔
بادشاہ دی ایک لڑکی ہے او تے دماغ کنے او ایما کو کلمہ گو ہے، کلمہ پڑھ دی پئی ہے تے بادشاہ اندے تے ظلم و ستم کی کھڑا تے او ایو کو جو سمجھی کھڑا جو جڑی میری بیٹی ہے اے کو کوئی جادو تھی گئے اندے تے کوئی بیماری لائق تھی گئی ہے، او کو اے پتہ کنا جو میری جڑی بیٹی ہے کلمہ پڑھ گئی دیسی مسلمان تھی گئی ہے تے دوستو بھائیو اتھاں کر کیا لوگ دے دن اتھاں کر دے دن جو کئی پیر اندہ پہ کوئی حکیم اندہ پہ کوئی دوائی ٹونے کریں دے پن بادشاہ دی اے روٹین ہے جڑا بندہ دوائی دیں دے یا پھوکا رکھیں دے ناکام تھی ونجے ہاں او کو ڈھک دیں دے ہن بادشاہ او کو ڈھکوا کھڑ دا ہا کہ میرے بھائیو دوستو حضرت جنید بغدادی آپ نے فرمائے وزیر مشیریں کو جو بادشاہ دو پیغام بھیج دیو ایک حکیم آیا کھڑے اگر تو اپنی دھی کو شفا دیوامڑی تے بارو حکیم آیا کھڑے ہوندے نال تو رابطہ کر تے وزیر نے آکھے اے حکیم تو چلیا ون اتھاں کر وڈے وڈے حکیم ڈھکے پین اتھاں کر ناکام تھی گئن بادشاہ دی بیٹی کو پتہ نہیں کیا کچھ ہے تے بادشاہ نے او حکیم نے حضرت جنید بغدادی نے آپ نے فرمائے تو ون اے پیغام دے تے پیغام جڑا ہے بادشاہ تو پہنچ گیا بادشاہ نے آکے جو اگر وہ حکیم اے گال آدھے تے او کو گھن لو تے او اگر ناکام تھی گیا تے صاف ظاہر ہے او کو ایو کو اوندا انجام ہو سی جی میں جو انہیں اے بے جرے حکیمے دا تھیندا پہ میرے دوستو بھائیو حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ کو صدا دیتا گیا محل دے اندر جڑے وے لگے بادشاہ نال ملاقات تھی بادشاہ نے بھی یہ گال کی تھی جو اے راہیا اے مسافرہ تو کیویں پھس گئی جال دے وچ تے اتنا کرتے وڈے وڈے بادشاہ ڈھکے پن تے تو ایویں کر چلیا ون میرے دوستو بھائیو اگر وہ بادشاہ نے آکے اے مسافرہ اگر تے کو موت چاہتی ودیے بے شک تو ای محل دے وچ آ گئی انشاءاللہ تو جرا کو چاہنا ہی او تھی سی حضرت جنید بغدادی آپ فرمیندن اے بادشاہ وا تے کو اللہ تعالیٰ نے دولت دیتی ہے لیکن عقل نہیں دیتا بادشاہ کو حضرت جنید بغدادی آپ فرمیندن جو اے بادشاہ نہ حیات تیرے پیو دی ہے نہ موت تیرے پیو دی ہے حیاتی بھی اللہ تعالیٰ دے ہاتھ وے اور موت بھی اللہ تعالیٰ دے ہاتھ وے اگر تو چاہنا ہی جو تیری بیٹی کو شفا ملے تو دسا اساں اندے نال رابطہ کریں دوں اندے نال گال کلو کال کریں دوں تے اگر تو نہیں چاہندا بے شک ساکو اجازت دے اساں وینوں بادشاہ دے عقل دے وچ گال پیٹھی عقل دے اتے گال کھڑ گئی تے بادشاہ نے آکھے وزیر مشیریں کو گھن جلو ایکو ساری جڑی دھی دا کمرہ کوٹھا ہے دکھاؤ تے اے اپنے جڑے ٹونے ہیں وہ آزما گھنے وزیر مشیر آپ کو گھن تے کمرے دے وچ داخل تھی گئے وزیر مشیر ہٹ گئے تے آپ جڑے ویلے کمرے دا در کھولیو نے او بادشاہ دی جڑی بیٹی ہے زنجیرے دے نال بدھی پئی ہے تے ٹپ مارتے زنجیر تروڑتے اٹھی بیٹھی تے یہ گال کی تو جو السلام علیکم یا جنید کیا ہی بات ہے تے
دوستو بھائیو ایک راز ہا تے حضرت جنید بغدادی حیران تھی گن جو ولا اگال پوچھو نے اون لڑکی کنے اون عورت کنے جو تے کو میرا نا کون دسائی گے میرے دوستو بھائیو اون لڑکی کیا جواب دیتے اون لڑکی پیا دیے اے جنیدہ میرے ابا میرے وزیر مشیر تے بے عقلن تو تے عقل والا بندہ ہیں میں کو تیرا نا او دسائے سی جڑا بندہ تیری ڈاچی دی واگ این محل تو مڑوائی گے تیرا نا بھی او بندہ میں کو دسائی گیا نبی پاک علیہ السلام دا نام او آدھی آئی جو سونے نبی پاک علیہ السلام تو نا دسائے نے جو اوے اوسن تو کو شفا دسن میرے دوستو بھائیو او لڑکی آدھی ہے اے جنیدہ میں کو جیری مرض ہے این دا علاج تیرے کنے ہے بیا کہیں کنے کہیں نہیں تے میرے علاج دا جڑا دوا ہے او تو آپ جان دیں یکے میں کو پاگل آدھن تے لہٰذا میں کلمہ جو پڑھتے بس اسلام جو قبول کیتے یکے میں کو پاگل آدھن تے دوستو بھائیو حضرت جنید بغدادی پھوکا دیتے آپ باہروں نکلین تے لڑکی کو بھی گھن آئین بادشاہ کو جڑے ویلے دسائن جو یہ لڑکی جو یہ صحیح سلامت تھی گئی ہے دوستو بھائیو بادشاہ حیران تھی گیا جو اج جنید بغدادی میرے دھی کو ٹھیک کر دیتے نے تے بادشاہ ہوں والے کلمہ گو تھی گیا ہوں والے بادشاہ نے دسایا جو حضور میں کو بھی کلمہ پڑھائی جو لو اور میں کو اپنے نانے دا کلمہ بھی پڑھائی جو لو دین اسلام دے وچ داخل بھی کیتی جو لو میرے دوستو بھائیو یہ ہی حضرت جنید بغدادی دی کرامت دوستیں کو اپیل گزارش ہے جو سارا چینل یوٹیوب شاید بھی لوگ 622 کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ میں روزانہ دی جڑی ویڈیو ہے آپ دوستیں تک بھیج گینا اللہ تعالیٰ تو حقوں ساکوں نیکی کران دی توفیق عطا فرماوے آمین آمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ